ایھا النبی، اے نبی جاہد الکفار والمنافقین، سختی کر کافراں تے، سختی کر کس دے تے؟ منکراں تے بالسنان، والمنافقین منافقاں تے باللسان، وغلظ علیہم سختی کر انہاں دے تے اخلاق چھوڑ دے انہاں نال، کافراں تے منافقاں تے واغلوز علیہم سختی کرنا تے ماواہ جہنم، حالت اخروی ٹھکانہ ان کا جہنم ہے، بئس المصیر بری ہے جگہ لوٹنے کی۔ سختی کرنا دے تے انہاں نال اخلاق نال پیش آون دی ضرورت ہی تے دیکھو کافر تے منافق نال سختی کرنا ایو اخلاق ہے، اے اخلاق نہیں کہ کافر منافق ملدا او جے تو چاہ پانی پی لو تے او جی باو تے وٹیا ہے اون ای اون کرن دی ضرورت کوئی نہیں، زیادہ ہاں نہ لاون دی ضرورت نہیں تے نہ زیادہ چمچے کرن دی گیری بنن دی ضرورت ہے۔ اس گلوں قرآن جو کچھ دسا دیتے قرآن دا اخلاق ہے، کافراں تے منافقاں تے سختی کرن ایو قرآن دا اخلاق ہے۔ یا ایھا النبی جاہد الکفار والمنافقین فغلظ علیہم، سختی اللہ تعالی کیا دے کافراں تے کے کرو سختی تے تو کافراں دے گوشت گھن گھن کے کھاوے سختی کیتی یا نرمی ویٹھا کریندا ہے تو رشتے کافراں دے گھنے تے واتی تے ٹاس تو مس نہ ہوئے سختی ہے یا نرمی؟ قرآن دی مخالفت نہیں تے اور کیا؟